آئے آں جملہ دوستاں نوں بابر قمر دا محبتاں بھریا سلام۔ بسم اللہ جناب۔ جی بسم اللہ، میرے بہت ہی واجب الاحترام بھائی قیصر شہزاد ثاقب صاحب، میرے استاد معظم، فخر پنجاب، فخر ایشیا، فخر سرگودھا، قبلہ مہر نذیر احمد نذیر صاحب کولوں اجازت طلب کردے ہوئے اپنی حاضری دا آغاز۔ بسم اللہ جاجا صاحب۔ جی، پڑھ لیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھابھڑا اور گرد و نواح دی غیور تے باشعور عوام نوں میں ناچیز رستم جایا دی طرفوں السلام علیکم۔ تہاڈا حق بندا ہے، کیوں اس شہر توں ہی میں مشہور ہویا اور ہر بندہ میرا فرداً فرداً واقف ہے۔ میرے واسطے نہیں، میاں سرفراز قیصر، چوہدری انصر حسین نمبردار، چوہدری نواز مرڑ صاحب اور دیگر جتنے اس تنظیم دے ممبران ہن، انہاں واسطے اک تاڑی مارو، تہانوں کیڈا شغل بنا کے دیندے۔ بھائی جان، مشاعرے دیاں ہن آخری آخری جھلکیاں، پچھے استاد شاعر تشریف فرما ن۔ ہن تھوڑا جیہا جاگ کے سنیا ہے، سپیشلی حکم آ میاں سرفراز قیصر رانجھا صاحب۔ جی ٹھیک ہو گیا۔ بھائی احتشام شامی صاحب، غوثیہ ساؤنڈ سروس، بھائی علی رضا نقشبندی صاحب، بھائی ثاقب صاحب اور میرے فیصل آباد توں آئے محسن، محسن چدھڑ، سینئر آفیسر پنجاب پولیس، ڈاکٹر اعجاز صاحب، آفیسر محکمہ جیل خانہ جات، بھائی قمر عباس گھیلا، اج دے مشاعرے دے ڈرائیور، اور میرے معظم آباد توں محسن تشریف فرما ہن، بھائی حسن، بھائی شعیب اور ان دی جملہ سنگت، بھائی تصور پرنس صاحب، راجہ قیوم صاحب اور دیگر جملہ احباب۔ سرکار صفدر مجوکا صاحب، من حکم آ معروف نعت خوان علی رضا نقشبندی صاحب دا، سرکار توں ودھ کے کوئی سوہنا جداں جگ تے آیا ہی کوئی نہیں۔ کوئی شک نہیں ثانی سوہنے دا، اللہ پاک بنایا ہی کوئی نہیں۔ کن کھول کے سن گستاخ نبی، چنگی ماں تینوں جایا ہی کوئی نہیں۔ اوئے اس ذات نوں کتیا بھونک کھلوتا ایں، جیہدا فرش تے سایہ ہی۔ ماشاءاللہ۔ بے پناہ محبتاں، میرے واسطے بہت وڈا انعام۔ علی رضا نقشبندی صاحب، چوہدری ضلع حسنین کھم صاحب اور انہاں دی جملہ سنگت، میرے بھائی، بے پناہ محبتاں۔ اس ذات نوں کتیا بھونک کھلوتا ایں۔ پیر بشارت حسین شاہ، پیر عادل حسین شاہ صاحب، بسم اللہ جی۔ واری کرو جی، واری۔ اس ذات نوں کتیا بھونک کھلوتا ایں، جیہدا فرش تے سایہ ہی کوئی نہیں۔ کیا عقیدہ جایا صاحب؟ جویں رب فرمایا اے زندگی نوں، انج قمر گزارنا چاہیدا اے۔ جی، جاگو بھابھڑے آلیو، جاگو۔ جویں رب فرمایا اے زندگی نوں، انج قمر گزارنا چاہیدا اے۔ نت چم کے نام محمد دا، نت ہاں نوں ٹھارنا چاہیدا اے۔ بچے سر دتیاں جے دین دی پگ، سر دین توں وارنا چاہیدا اے۔ جیہڑا بھونکے نبی دی عظمت تے، کتا ڈھونڈ کے مارنا چاہیدا۔ جی، زوردار تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ میرے فخر ضلع سرگودھا۔ قیصر شہزاد ثاقب صاحب، عزت افزائی دا بے حد شکریہ۔ آل نبی اولاد علی پیر سید بشارت حسین شاہ صاحب۔ ڈار صاحب اگے تشریف لے آؤ، بہت مہربانی، عزت افزائی دا بے حد شکریہ، سلامت رہو جی۔ جی بسم اللہ بھائی جان۔ پنجابی ادب دا بہت وڈا ناں قبلہ طلال ڈار صاحب اور سرائیکی وسیب دا بہت وڈا ناں مبشر رانجھا صاحب، عزت افزائی دا بے حد شکریہ۔ سائیں مخمور قلندری صاحب۔ سائیں جیہڑا بشر وی طالب جنت دا ہے، ہر حال محتاج حسین دا ہے۔ جی ارے۔ بچی صرف یزید نوں لعنت ہے، باقی تخت تے تاج حسین دا ہے۔ سائیں ڈٹھا حر تاں ڈھے پیا قدماں وچ، ایڈا نرم مزاج حسین دا اے۔ بے شک کائنات خدا دی اے، کائنات تے راج۔ طبیعت خوش ہووے تے جائے واسطے زوردار تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ثاقب صاحب۔ کائنات تے راج حسین دا ہے۔ جے ایڈی سستی ہوندی کوئی شک نہیں، لیندا ہر کوئی جنت خرید اے۔ ایڈے خرچ سادات دے نہ ہوندے۔ قمر مرید اے۔ تے انج مٹدا اے ناں جیویں میں پیا آہداں۔ شاباش۔ او سنو جملہ اجن مزید اے۔ بدھ مذہب دے وچ وی کسے نہیں رکھیا وت پتر دا نام یزید۔ ہاں، سرگودھے والے واسطے زوردار تاڑیاں۔ بھائی صاحب خان۔ جی۔ عزت افزائی دا بے حد بابر شہزاد قمر صاحب، بڑی مہربانی۔ میرے واجب الاحترام چوہدری نواز مرڑ صاحب، بے حد شکریہ جناب۔ بہت شکریہ محترم۔ عقیدت جتنی کردا رہوے انسان ختم ہو سکدا ہے۔ شاباش۔ ایہہ نہیں ختم ہو سکدی کلمہ گو بندے واسطے۔ بہرحال مشاعرہ اساں سپیشل رکھایا میاں صاحب توں، اور میاں صاحب سانوں مقابلے دا جو دتا ہے، بابر قمر جداں مک گیا، رضا خان، بھائی علی حجن، جداں مک گیا، یار مک گیا سانگا سن کی اے، جن مرضی دل جائیں دے۔ او بھا بے شک ملک نوں اکھیاں تے یا پلکاں ہیٹھ پناہیں دے۔ او جی، او جی۔ اللہ مالک اے نال رقیب رلا کے، چوہدری محسن چدھڑ صاحب نال رقیب رلا کے، کر حملے روز جفائیں دے۔ پیر سوہنا سر اس توں واڑ تے چڑیاں کوئی نوں، ایہہ دھمکیاں ہور کدائیں دے۔ ہاں، سینئر پنجاب پولیس محسن چدھڑ صاحب، بڑی مہربانی، رستم اقبال چھائے صاحب دی حوصلہ افزائی۔ اساں رستم واڑ تے چڑیاں کوئی نوں، ایہہ دھمکیاں ہور کدائیں دے۔ جایا صاحب، ایہہ دھمکی نوں میرا چیلنج ہئی، ایہہ دھمکی نوں میرا چیلنج ہئی۔ رکھیں یار دماغ اچ پا کے، او تینوں کسے نہیں دسیا کہ لبھدا ہے متھے گڈیاں نال آڑا۔ توں ٹھور اج لیسیں انشاءاللہ۔ میرے نال مقابلے پا کے، او تیرے جیہے پہلوان میں پڑ دے وچ سئے ویکھن کمر بھجا کے۔ طبیعت خوش ہوئے۔ عزت افزائی۔ بسم اللہ۔ ارباب دی فرمائش تے دوبارہ دوہڑا۔ اک منٹ سر، اک منٹ۔ جایا صاحب، اک منٹ پلیز۔ بسم اللہ۔ بھائی جان دا، جایا صاحب، دوبارہ دوہڑا۔ بابر قمر صاحب۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ ایہہ دھمکی نوں میرا چیلنج ہئی، رکھیں یار دماغ اچ پا کے، او تینوں کسے نہیں دسیا کہ لبھدا ہے متھے گڈیاں نال اڑا کے۔ تے توں ٹھور اج لیسیں انشاءاللہ۔ میرے نال مقابلے پا کے، او تیرے جیہے پہلوان میں پڑ دے وچ سئے ویکھن کمر بھجا کے۔ ہاں، لگنا پوسی منڈی آلیا، سرگودھے آلے۔ مینوں توئے بندے، توجہ نال، مینوں توئے بندے مار کے سٹیا، اللہ پاک بچا نہیں لیا۔ او چوکھا ٹل وریامہ لگدیاں دا، توں وی ویکھ وکھا نہیں لیا۔ اور ایڈے تنگ حالات اچ رستم جایا، میں وی وقت نبھا نہیں لیا۔ تیرا جتھوں تائیں گھوڑا بھجدا، توں سجن بھجا۔ طبیعت خوش ہووے تے دعا پہلواناں واسطے تاڑی ہونی چاہیدی اے۔ طارق شیر خزانہ صاحب، بھائی تصور پرنس۔ بسم اللہ۔ راجہ قیوم۔ بابر صاحب، بابر صاحب۔ چوہدری تصور گوندل۔ بابر صاحب، اک منٹ یار، جایا صاحب، اک منٹ۔ واری کیتی کرو سر۔ برائے جی، جی، ٹھیک ہو گیا۔ بھائی طیب گوندل، بار موسیٰ آفیسر پنجاب پولیس۔ بسم اللہ بھائی جان۔ جایا صاحب فرما رہے ہن کہ تیرا جتھوں تائیں گھوڑا بھجدا ہا، توں سجن بھجا نہیں لیا۔ تے میں جایا صاحب نوں اک ویلا یاد دیوا رہیا کہ کجھ یاد ہئی۔ ہاں، تینوں یاد ہوسی میری ذات سوا تیری کردا کوئی دلجوئی نہ۔ تینوں یاد ہوسی میری ذات سوا تیری کردا کوئی دلجوئی نہ۔ تیرے مگر میں قمر ذلیل ہویاں، بھاویں میرا بت بختوئی نہ۔ تے ونڈ رکھی نوں سجن تے دشمن دی، او تیرا واقعی ذہن ستھوئی نہ۔ اے تاں کل دی گل اے، توئے بندے 9 دن دا منگیا سائیکل کوئی نہ۔ ہائے سرگودھے والے، سرگودھے والے۔ چوہدری محمد نواز مرڑ صاحب، اک واری جاگنا پوسی۔ ساڈے ول تشریف لایا۔ مرڑ صاحب، جاگنا پوسی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ واہ، چوہدری محمد نواز مرڑ صاحب، زیر نگرانی مشاعرہ۔ سائیں جان، ہک واری، ہک واری ذہن توں لاہ سٹیں۔ ذکر ہلایا وات نہیں۔ چنن حسین۔ او جیہڑا جان کے رسیا رسن دا ہاڑا، اونوں رستم پایا وات نہیں۔ تے جن منیا دل دی نیں دا حاکم، اوہدا حکم ولایا وات نہیں۔ تنگ پے کے بے شک سونا سٹیا، جداں سٹیا چایا وات۔ واہ واہ، فخر منڈی بہاؤالدین۔ بھائی تصور پرنس اسلام آباد، راجہ قیوم، خالد سلطان گوندل صاحب، چوہدری ظل حسنین کھم صاحب، بے پناہ محبتاں نواز مرن صاحب۔ چوہدری ظل حسین کھم صاحب، تنگ پے کے بھاویں سونا ای سٹیا اے، جداں سٹیا اے چایا وات نہیں۔ جایا صاحب، جناب دی نذر کہ اسیں کملے رج کے قمر ہوساں، پر ہینے لوک وی کوئی نہ۔ اسیں کملے رج کے قمر ہوساں، پر ہینے لوک وی کوئی نہ۔ کوئی کرے تے وت نہ گھٹ کردے، پہلے کردے ٹوک وی کوئی نہ۔ شاباش۔ جویں اج کل توں بندے سمجھ لیا اے، انج اجڑی جھوک وی کوئی نہ۔ او ڈر ونجیے تیریاں ببلیاں توں، اساں انج ڈرپوک وی کوئی نہ۔ ہائے سرگودھے والیا، انج نہیں۔ بھائی سنی، بہت شکریہ۔ محسن چندر صاحب، میں 900 روپے مبلغ، 500 روپے انعام۔ حوصلہ افزائی دا شکریہ، چوہدری طارق شیر کھدرانہ صاحب۔ سائیں، اسیں انج ڈرپوک وی کوئی نہ، سکے ٹکر دے ٹل تے گل پیا کرنا، بھاویں مکھن دے پلے ہوئے کوئی نہ۔ سکے ٹکر دے ٹل تے گل پیا کرنا، بھاویں مکھن دے پلے ہوئے کوئی نہ۔ اوئے سچ اوپاں اپنی عزت دی پاروں، تیرے بخت دے چلے ہوئے کوئی نہ۔ سن ازل توں ٹیک خدا دی اے، سنگ ملک دے رلے ہوئے کوئی نہ۔ او تیرے جیہے کم ظرف توں ڈھہہ ونجیے، ایڈے رستم گر۔ طبیعت خوش ہووے تے زوردار تاڑیاں چاہیدیاں۔ چوہدری محسن چدر صاحب۔ واہ۔ چوہدری طارق شیر کھدرانہ صاحب، بڑی مہربانی۔ رستم اقبال چھایا صاحب۔ کھدرانہ صاحب، چوہدری نواز مرڑ صاحب۔ ایڈے رستم گلے ہوئے کوئی نہ۔ جایا صاحب، تیرے ورگا قمر میں نہیں تکنا کائنات اچ کوئی بدنیتا۔ شاباش۔ میرے ورگا تینوں نہیں لبھنا انشاءاللہ کوئی سدنیتا۔ تے کتھے تیرے حکم میں رد کیتے نیں، او تیری خاطر کے نہیں کیتا۔ جے اجے میری ذات تے نہیں راضی، وت گھر مار نمک پلیتا۔ اوئے، جایا صاحب ایتھے بندا اے۔ سرگودھے والا حد پیا کردے۔ ستاں ویہاں دا یار، ستاں ویہاں دا کدی نہ سو بنیا، تینوں کسے نہیں اے سمجھایا۔ شاباش۔ او جیندے مان تے ملک نوں سر دی وطنا اے، ملک عظیم پرایا۔ واہ، وقاص لک صاحب۔ سائیں لگے دھپ تاں سجن کھجور دا رکھ جیویں دے نہیں سکدا سایہ۔ پیر بشارت شاہ، دس کوئی کناں موڑ دیسیا۔ سیانا بن ہر بندہ نوں رستم جایا۔ واہ جی واہ۔ بھائی۔ تاڑیاں مارو سر۔ جی ٹھیک ہو گیا۔ موڑ دیسیا۔ میں پڑھدا جی، چوہدری صاحب۔ ہر بندہ نوں رستم جایا۔ ایہہ کناں مڈھ والی گل تسیں یاد رکھنی اے تے میں دوہڑا سنا رہیا ہاں۔ جایا صاحب، میرے ہتھاں وچوں چست چلاک نہ بن، کجھ بول زبان نوں ڈک کے، متاں میری نظر چوں ڈھہہ جاویں، جیویں پھل ڈھہہ پوندا اے پک کے۔ تے مینوں شرم مریندے نی نبھیاں دے، جیہڑی گل میں کردا جھک کے، گل غلط جے ہون کائی قمر کیتوئی، تیرے کناں مڈھ دیساں تک کے۔ جی بھائی زیبی کھوکھر لال۔ بہت مہربانی۔ بھائی صاحب، خان صاحب، بھائی مبشر رانجھا صاحب، عزت افزائی دا بے حد شکریہ، شکر گزار، بہت شکریہ جی۔ تیرے کناں مڈھ دیساں۔ واہ جی واہ۔ تک کے۔ سائیں، کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ جی۔ او توں رٹ لئے قیدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پے گئی اے۔ چوہدری محسن چدھڑ صاحب، بھاویں نادر پر مجبور ہو کے مینوں ایہہ گل آکھنی پئی اے۔ او تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن۔ واہ جی واہ، طبیعت خوش ہووے تے جائے صاحب زوردار تاڑی۔ چوہدری محسن چدھڑ صاحب، رستم جائے صاحب دی حوصلہ افزائی دا شکریہ جی، بسم اللہ۔ تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ بسم اللہ۔ لت تیری بھنن تے دل کوئی نہ، توں آپ بھنا کے رونویں۔ اوئے، سرگودھے آلیا۔ لت تیری بھنن تے دل کوئی نہ، توں آپ بھنا کے روویں۔ پھلاں ورگی نازک جندڑی نوں باجھ کملیا لا کے روویں۔ شک پاؤندا اے قمر شریکاں وچ، پدھ ویکھ وکھا کے روویں۔ او میرا دل آ بھرم بچا لیا، توں قمر ونجا کے روویں۔ بہت شکریہ بھائی وقاص لک صاحب، عزت افزائی دا بے حد شکریہ۔ بسم اللہ۔ سائیں کیہڑے یاد کراں تے کیہڑے بھل جاواں میں، توں بھائیوال دے بھلے۔ صدقے۔ او تیرا حق نہ میرے حال تے ہسنا، میرے سجن رقیب دے رلے۔ تے میری خیر اے، پیر سوہنا خیر اے، لیندا دیندا وت نویں سنگ اچ مندریاں چھلے۔ پر رت ڈھلن دی ڈھل نئیں رستم جایا، تینوں کسے نوں بنھنا پلے۔ طبیعت خوش ہو گئی تے منڈی والے۔ پچھلے زندگی دے سارے وہم مٹا کے۔ تے بندے ہکو جیہے سارے نئیں ہوندے، تینوں ایہہ سمجھا کے ویساں۔ او بھرے ملک دے اج میں مجمعے وچ تین قمر منا کے۔ طبیعت خوش ہوئے۔ دبئی والیا، سرگودھے والے واسطے تاڑی ہونی چاہیے۔ طلال ڈار، میتھے روز روز کریندن طنز دے حملے، جیہڑے جیب تلوار دے نال۔ جی، اور اکڑ والے جی۔ یار شامات توں رستم سن کے لگدن کمزور لاچار دے نال۔ او دل کدی کدی آہدا رل جاواں میں وی کئی پنج مار دے نال۔ کیوں یار سن تڑیاں دیندن، کدی نہ جڑیا جنہاں نوں ٹکر اچار دے نال۔ طبیعت خوش ہووے تے منڈی والے واسطے زوردار تاڑی۔ ہاں، کنجوسی نہ کرو۔ بے پناہ محبتاں۔ جی، ٹھیک ہو گیا۔ بہرحال جایا صاحب، محسن چنگا صاحب، بھائی طارق شیر کھدرانہ صاحب دیاں بے پناہ محبتاں۔ ملک زیبی کھوکھر، بھائی شاہد ویس صاحب، انہاں دی فرمائش تے دوہڑا۔ جایا صاحب، بھاویں ٹکر اچار نال جڑیا یا نہیں جڑیا، تیتھوں کجھ نہیں منگیا تے میں دوہڑا سنیندا پیا۔ کاوڑ نہیں کرنی۔ اج ویکھ لے، اج ویکھ لے بیلیا پدھ اپنا میرے نال توں پا کے کھیڈاں۔ شاباش۔ اج ویکھ لے جایا پدھ اپنا میرے نال توں پا کے کھیڈاں۔ میرا ککھ وی قمر وگاڑنا نہیں، تیری تلخ زبان تے ریڈاں۔ تے میتھوں قطعاً مقابلہ نئیں جتنا، لکھاں کر پیا یار پریڈاں۔ او کدی سنیا نہیں بگیاڑاں نوں، پوہ گھتیا ہووے بھیڈاں۔ ہاں، منڈی والیا، ایتھا بندا اے، سٹ مار مشاعرہ۔ اس آکھیا بھیڈاں۔ نواز مرڑ صاحب۔ بھائی شعیب عذابہ۔ بھائی نواز مرڑ صاحب، طارق شیر کھدرانہ صاحب، چوہدری محسن چدھڑ صاحب۔ بے دید لحاظ کداں نہیں کردے، اکھیں راہ تے ٹنگیاں ہون، ہتھ بنھ کے گل اچ کپڑا گھت کے بھاویں معافیاں منگیاں ہون۔ شاباش۔ تے گل رستم ٹھیک سیانیاں دی، جو گلاں پنڈ اچ ننگیاں ہون، پھل کوئی دے گھتدا بھیڈاں نوں بھاویں جیڈی۔ واہ، واہ۔ جاگنا پوسی۔ چوہدری محسن چدھڑ صاحب، سینئر پنجاب پولیس، حال تعینات فیصل آباد، سر زندہ باد۔ بسم اللہ، شعیب عباس پھالیہ، پھالیہ والا، پیر سید بشارت حسین شاہ صاحب، بھائی صاحب خان خم صاحب، بھائی ضلع حسین خم صاحب، کہ بھاویں جیڈیاں چنگیاں ہوون بھیڈاں، جایا صاحب، رل ویندن، رل ویندن قمر زمانے وچ جیہڑے بھل اوقات دا بھر ویندن۔ حالات دے فیصلے نہیں کردے، جذبات دے فیصلے کر ویندن۔ تے جھٹ ہوندی اے زندگی پھپٹاں دی، وت جان دی بازی ہر ویندن۔ ڈھہہ چڑھ ویندن یا کرلیاں دے، یا بلب تے لگ کے مر ویندن۔ واہ، سرگودھے۔